الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء المرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال قررتم وأخذتم على ذلكم إصري قال فاشهدوا وأنا معكم من الشاهدين آمنت بالله صدق الله مولانا العظيم قال النبي صلى الله تعالى عليه وسلم إذا ذكرت ذكرت معي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله سب تو اونچی شان والا آ گیا. بیٹا یہ سپیکر والا اس کو ٹھیک کر دے بیٹا، یہ گلا کاٹ رہا ہے. سب تو اونچی شان والا سارے بولو جنوں جنوں بھی آمد مصطفیٰ دے خوشی ہے مل کے پڑھ لو. سب تو اونچی شان پچھلے بھی پڑھ لو. سب تو اونچی شان والا اور مل کے پڑھ لو. سب تو اونچی شان والا سب تو اونچی شان والا تے اونچے رتبے پاون والا اونچے رتبے پاون والا کہ سب تو اونچی شان والا کہ اونچے رتبے پاون والا او جنہاں دی پنڈ کوئی نہیں چکدا جنہاں دی پنڈ کوئی نہیں چکدا انہاں دی پنڈ چاون والا. ایسا نہیں بندے محبت والے ہو اور ادھے کو لوگ تے موجود نہیں ہو کہ جڑا ہر جمعہ میرے پیچھے پڑھ دے ہو. تو میں چاہنا کہ ذوق ہوئے اور محبت والے لوگ ہو اور ایسا پڑھ جاؤ اس پڑھن دے صدقے اس رات ہی حضور دا دیدار مل جائے. سارے پڑھو. سب تو اونچی شان سب تو اونچی شان والا تے اونچے رتبے پاون والا اونچے رتبے پاون والا او جنہاں دی
पंड कोई नहीं चुकदा उन्हां दी पंड चावण वाला उन्हां दी पंड चावण वाला जिन्ना जुगियां विच दीवे नहीं बलदे उन्हां रोशनी वरतावण वाला सारे पढ़ो उन्हां रोशनी वरतावण सब तो ऊंची शान वाला बेटा इन ठीक करे ठीक नहीं चल रहा मेहरबानी नारे तकबीर हसन जी मिलकर मोहब्बत वाला नारा लगाओ हाथ छू नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत नारे गौसिया नारे हैदरी जश्न मिलाद मुस्तफा सरकार की आमद आका की आमद सोने की आमद ज़हूरे क्यों फिक्र करें कबर ते हशर दा क्योंकि सबन बख्शावण वाला क्योंकि सबन बख्शावण वाला ये सब तो ऊंची शान वाला रहमतां वरतावण वाला ये सबनु सीने लावण वाला हज़रात गिरामी कदर इंतहाई वाजिबुल एहतराम अज़ीज़ भाइयों दोस्तों अस्सलाम वालेकुम। मैं समझना कि काफ़ी लेट हो चुके हैं और सुबह तुसी अपने मामलात और कारोबार नूं भी चलाना है। कोशिश करांगे कि मुख्तसर वक्त के अंदर मेरी हाज़री लग जाए। अज दी जामिया मस्जिद सुरैया गुलाम कादर मेरे भाई मोहतरम मियाँ यूनुस साहब मेरे भाई मोहतरम मोहम्मद अयूब साहब और मेरे भाई मोहतरम मुबशर साहब और अज दी इस पाकीज़ा रूहानी ईमानी तकरीब सईद दे मेहमाना ने गिरामी कदर मेरे भाई मियाँ अब्दुल खालिक साहब मेरे भाई मोहतरम डॉक्टर रियाज साहब मोहतरम मियाँ अमजद बिल्लू साहब और दीगर शख्सियात जो मौजूद हो असी सारे ही हुजूर दे बुलाए हुए मेहमान हाँ और मेरी भी और तुहाडी भी ये खुशबख्ती है कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने हुजूर दे मिलाद दे अंदर तुहानू भी बुलाया है और मैनू भी बुलाया है। मिलाद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मजलिस और महफल हज़रत शेख अब्दुल हक मुहद्दिस देहलवी रहमतुल्लाहि अलैह आपने फरमाया कि जिस घर जिस खानकाह जिस मस्जिद और मदरसे दे अंदर हुजूर दा मिलाद होवे उस कार नूं रहमत वाले फरिश्ते आके अपने साए नाल तान दिंदे ने। उस घर दे ऊपर उस मस्जिद दे ऊपर उस खानकाह दे ऊपर उस इदारे दे ऊपर
رحمت والے فرشتے آ کے سایہ کر دیں. اور ایک مقام تے حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا اگر کسی دی کوئی دعا یا کوئی مراد نہ پوری ہوئے وہ اپنے گھر دے اندر حضور دا میلاد سجا لیا کرے. اس میلاد رسول دے صدقے مولا دی مراد پوری کر دے گا. کوئی بے اولاد ہے، گھر اپنا نہیں، کاروبار اپنا نہیں، کوئی بھی ایسا معاملہ ہے، اج اس خانے خدا دے اندر بیٹھ کے اعلان کر رہے ہیں کہ تسی اج حضور دی اس مجلس وچ بیٹھ کے منت من کے جانا کہ حضور میرے کار اللہ بیٹا دے دے، بیٹی دے دے، گھر دے دے، کاروبار دے دے، میں آندہ حضور تواڈا میلاد سجاواں گا. انشاءاللہ سال تو پہلے حضور دے صدقے انہوں خوشیاں مل جان گے انشاءاللہ. یہ میلاد دی مجلس کوئی عام مجلس نہیں، یہ بہت بڑی مجلس ہے. دیکھو نا تسی نماز پڑھیے، کوئی تواڈے وچوں دعویٰ نہیں کر سکتا کہ میری نماز قبول ہوگی ہے. روزہ رکھے ہے، حج پڑھے ہے، زکوٰۃ دیتی ہے، خیرات کیتی، کوئی تواڈے وچوں دعویٰ نہیں کر سکتا کہ تواڈی خیرات، تواڈی نماز، تواڈے حج زکوٰۃ قبول ہوگی ہے. لیکن ذکر مصطفیٰ وہ عبادت ہے کہ جڑی ہر حال دے اندر قبول ہی قبول ہے، کیونکہ ذکر مصطفیٰ فقط تسی نہیں کر دے بلکہ میرا تے تواڈا رب بھی کردا ہے. یہ عبادت ہر حال دے اندر قبول ہی قبول ہے. اور پھر آقا علیہ السلام دا میلاد میں اور تسی نہیں اس دے کرن والے. علماء نے لکھا ہے کہ ہر انسان دی زندگی دے 3 دور نے، ایک بچپن ہے، ایک جوانی ہے اور ایک بڑھاپا ہے. جدو بھی کوئی سیرت نگار کسی دی سیرت لکھے گا او دے بچپنے تو شروع کرے گا جوانی تک جائے گا، جوانی تو شروع کرے گا بڑھاپے تک جائے گا. گویا کہ ہر انسان دی زندگی دے 3 دور نے، ایک بچپنا ہے، ایک جوانی ہے، ایک بڑھاپا ہے. میرے حضور دا بچپن بھی بے مثال، میرے حضور دی جوانی بھی بے مثال، اور میرے حضور دا بڑھاپا بھی بے مثال ہے. اور پھر جدو بھی کوئی سیرت نگار کسی دی سیرت لکھے گا وہ بچپنے تو شروع کرے گا جوانی تک جائے گا، جوانی تو شروع کرے گا بڑھاپے تک جائے گا. مثلاً حضرت آدم علیہ السلام آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت شیت علیہ السلام آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت نوح علیہ السلام آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت ابراہیم خلیل اللہ آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت اسماعیل ذبیح اللہ آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت زکریا پیغمبر آئے، آپ دی سیرت دا آغاز پیدائش تو بعد شروع ہوا. حضرت یحییٰ پیغمبر آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت موسیٰ کلیم آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہوا. حضرت عیسیٰ روح اللہ آئے، آپ دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہویا. لیکن کائنات دے اندر ایک ہستی ایسی بھی آئی، نہ جے زمین سی، نہ آسمان سی، نہ چند سی، نہ سورج سی، نہ ستارے سن، نہ مشرق سی، نہ مغرب سی، نہ شمال سی، نہ جنوب سی، نہ عرش سی، نہ فرش سی، نہ دن سی، نہ
رات سی نہ فرشتے سن نہ انسان سن نہ جن سن نہ جنت سی نہ دوزخ سی نہ نیکی سی نہ بدی سی کائنات دی کوئی بھی چیز نہیں سی اور کائنات دی کسے چیز دا وجود بھی موجود نہیں سی لیکن ذات مصطفیٰ دا ظہور اس وقت تو شروع ہویا اس وقت یا خدا سی یا ذات محمد مصطفیٰ میرے مصطفیٰ دے میلاد دا ابتدا میرے حضور دا تذکرہ میرے حضور دے قصیدے میرے حضور دی نعت اس وقت شروع ہوئی نہ جے زمین بنی سی نہ آسمان بنیا نہ چند نہ سورج نہ ستارے کائنات دی کوئی بھی چیز نہیں سی یا اس وقت خدا سی یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس نبی دا میلاد کر دیا اور پھر خالق کی کائنات نے اپنے پیارے رسول کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد سب تو پہلے عالم ارواح دے اندر منایا کائنات دے اندر دو جلسے ہوئے ایک جلسہ توحید اللہ رب العزت نے سب تو پہلے جڑا جلسہ کیتا اس ویلے کوئی بھی چیز نہیں سی رب العالمین نے ایک جلسہ کیتا اس جلسے دا نام سی جلسہ ہے توحید او دے اندر اپنے بھی آئے بگانے بھی آئے سارے لوگ آئے مسلمان بھی آئے مشرک بھی آئے یہودی بھی آئے تمام لوگ اس جلسے دے اندر آئے اور خالق کی کائنات نے بلا کے سارے نے پوچھا کہ الستو بربکم کہ بھئی گل کرو کہ میں تو آڈا رب ہاں یا نہیں تو سارے نے کہا کہ قالو بلا کہ تو ساڈا رب ہے وہ جلسہ توحید ختم ہویا اللہ رب العزت نے جدو اپنے پیارے نبی دا میلاد منایا اور یاد رکھنا کہ سب تو پہلے میلاد جس ہستی نے منایا وہ اللہ کریم دی ذات اور اس میلاد دے اندر آن والے 1,24,000 انبیاء کرام دیاں ذاتاں سے اور اس جلسے دی صدارت بھی خدا دی سی اس دے اندر خطاب بھی خداوند کریم دا سی اور سنن والے 1,24,000 انبیاء کرام سے خالق کائنات نے عالم ارواح دے اندر ایک جلسہ کیتا اس جلسے دا نام سی جلسہ ہے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو تسی آج کر رہے ہو رب العالمین نے 1,24,000 انبیاء کرام نو کٹھیاں کیتا اور کٹھیاں کر کے فرمایا کہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ کہ اے نبیوں میرے نال وعدہ کرو جدوں میں تو انہوں کتاب دے دیا حکمت دے دیا یا اللہ پھر فرمایا کہ ثم جاءکم رسول پھر تو آڈے ول میرا ایک عظمت والا رسول تشریف لائے گا یا اللہ آئے گا ساڑھی ڈیوٹی کی ہوئے گی اللہ کریم نے فرمایا کہ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ کہ تو آڈھی ڈیوٹی یہ ہوئے گی کہ تسی اس نبی دی مدد بھی کرنی ہوئے گی اس نبی تے ایمان بھی لانا ہوئے گا اور او دی مدد بھی کرنی ہوئے گی انبیاء کرام نے کہا کہ یا اللہ قالوا اقررنا کہ اسی تو آڈے حکم دا اقرار کر لے انبیاء کرام نے کیا کہ مولا اسی اقرار کر لیا من لیا تیرا حکم وہ نبی جدو بھی آئے گا اسی او دیتے ایمان بھی لے آماں گے او دی مدد بھی کریں گے ایک نقطہ میں پیش کرن لگے ہیں رب العالمین خبر سی کہ جدو میرا محبوب آئے گا 1,24,000 انبیاء کرام کم و پیش اپنا اپنا زمانہ گزار کے ٹر جان گے اے سارے نبی اپنی اپنی قبران دے اندر ٹر جان گے او مالک کے جان دا سی کہ سارے نبی اپنے اپنا زمانہ گزار کے ٹر جان گے ایمان کیویں لیان گے مدد کیویں کرن گے لیکن مولا کائنات باخبر سی کہ رب نے نبی نو اختیار دیتا ہے پاویں نبی مزار وچ ہوے پاویں نبی بازار وچ ہوے او نبی ہر حال دے اندر مدد کرن واسطے تیار ہوندا ہوئے اللہ رب العزت دے پیارے انبیاء نے مولا دی بارگاہ دے اندر ایک سوال کر دیتا کہ مولا کائنات ساڑھے نال وعدہ تے لے لیا ساڑھے کو کہ اس نبی تے ایمان بھی لینا ہے
اور ਉਹਦੀ ਮਦਦ ਵੀ ਕਰਨੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਤੇ ਆਪਣਾ ਆਪਣਾ ਜ਼ਮਾਨਾ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਟੁਰ ਜਾਵਾਂਗੇ। حضرت آدم علیہ السلام اپنا زمانہ، نوح علیہ السلام اپنا زمانہ، عیسیٰ علیہ السلام اپنا زمانہ، سارے نبی اسی تے اپنا اپنا زمانہ گزار کے ٹر جاواں گے۔ اس نبی دی مدد کیویں کران گے، او دے تے ایمان کیویں لیاواں گے؟ رب العالمین نے فرمایا کہ نبیو وعدہ کرنا تہاڈا کام ہوے گا اور معراج النبی والی رات ملاقات کرانا میرا کام ہوے گا۔ خالق کائنات نے فرمایا پیارے محبوب اذ اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلکم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ فرمایا کہ نبیو تسی ایک دوجے دے گواہ ہو جاؤ، میں تہاڈا ساریاں دا گواہ ہو جانا۔ سارے انبیاء نے بیک سبحان دے اندر اپنے خالق اور مالک نو کیا، مولا ہے کائنات تیرا حکم مان لیا، او دیتی ایمان بھی جاواں گے، او دی مدد بھی کران گے، لیکن ساری کائنات نو بنان والیا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وهو العلی العظیم۔ اے ساری کائنات دے معبود تیری ذات الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، مولا تو او رب نہ کدی سلطاویں نہ کدی تینوں نیند آئیے، نیند آنا تے بڑی دور دی گل ہے، کدی نیند دا تینوں چھٹکا بھی نہیں آیا۔ میں عالم تصورات دے اندر اکھاں بند کر لیا، اپنے مولا دے دربار دے اندر سوال کر دیتا، اے مشرق و مغرب دے مالک، اے شمال و جنوب دے مالک، اے فرش و عرش دا مالک، اے چند و سورت دے مالکاں، میرا ایک سوال ہے الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض۔ میں اکھاں بند کر لیا، اپنے مولا دے دربار دے اندر ایک سوال کر دیتا، الحی القیوم دی شان والے مولا میرا سوال ہے وے تینوں نیند کیوں نہیں آئی؟ آواز آئی اے میری بارگاہ دے اندر سوال کرن والیا، اگر مینوں نیند آ جاندی آدم پیغمبر دیاں دعاواں کون قبول کردا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت نوح پیغمبر دی کشتی کنارے کون لگاندا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت یونس پیغمبر دے مچھلی دے اندر مچھلی دے شکم دے اندر دعاواں کون قبول کردا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت ابراہیم پیغمبر دے اوپر وہ اگلو کل گلزار کون کردا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت اسماعیل پیغمبر نو چھری ہیٹو کون بچاندا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت یوسف پیغمبر دے خودی طغیانی دے اندر کون دعا قبول کردا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت موسیٰ کلیم نو کوئے طور پہاڑ تے بلا کے گلاں کون کردا؟ اگر مینوں نیند آ جاندی حضرت عیسیٰ پیغمبر نو چوتھے آسماناں تے کون بلاندا؟ اور پھر سچ فرما چھڑیا اے میری بارگاہ دے اندر سوال کرن والے، اگر مینوں نیند آ جاندی اور سارے نبیاں دے تاجدار نو عرشاں تے کون بلاندا؟
الحیُّ القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ اسی اس معبود دے منن والے ہاں جیڑا ہمیشہ زندہ ہے اور ہمیشہ قائم رہے گا۔ لا تأخذہ سنۃ ولا نوم، ساڈا تے مولا ہووے کہ نیند تے بڑی دور دی گل ہے، کدی ساڈے رب نو تے نیند دا جھٹکا بھی نہیں آیا۔ خالق کائنات دی بارگاہ دے اندر انبیاء نے کیا کہ مولا ساڈے نال ایک گل تے کر، رب نے کیا کرو، انبیاء نے کیا کہ مولا وعدہ تے ساڈے کو لے لے، لیکن اے دس کہ اس نبی سے ایمان کتھے لیاواں گے اور اس نبی دی مدد کتھے کران گے؟ رب نے فرمایا کہ نبیو وعدہ کرنا تہاڈا کام ہوے گا اور معراج والی رات اس نبی دا دیدار کرانا میرا کام ہوے گا۔ جدو میرے تے تہاڈے محبوب معراج واسطے ٹرے، سرکار مدینہ علیہ السلام دی سواری جدو مسجد اقصی دے اندر پہنچی، حدیث پاک ہے کہ 1,24,000 انبیاء کرام مسجد اقصی دے اندر کھڑے سن اور قطار بن کے کھڑے سن، دائیں بائیں بالکل، اور آمد مصطفیٰ دا انتظار ہو رہے سن۔ اور آقا علیہ السلام دی سواری معراج والی رات، حضور علیہ السلام جدو معراج والی رات مسجد اقصی دے اندر پہنچے، آپ کہندے نے کہ میں جدو لنگ رہا سی تے میں ویکھیا کہ حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر کھڑے ہو کے نماز پہ پڑھ دے سن۔ 1000 من مٹی ہے، نگاہ مصطفیٰ دا کمال دیکھو، 1000 من مٹی حضرت موسیٰ علیہ السلام دی قبر اطہر تے، لیکن نگاہ مصطفیٰ دا کمال سی 1000 من مٹی وچوں بھی میرے مصطفیٰ دی نگاہ دیکھ رہی سی کہ موسیٰ علیہ السلام کی کر رہے نے۔ اور بعض علماء نے لکھیا کہ رأیت موسیٰ یصلی فی قبرہ، کہ موسیٰ علیہ السلام نماز نہیں پڑھ دے سن بلکہ مصطفیٰ تے درود پڑھ رہے سن۔ اور 1000 من مٹی دے نیچے میرے آقا علیہ السلام دی نگاہ نبوت دیکھ رہی سی۔ جیڑا نبی 1000 من مٹی وچوں حضرت موسیٰ علیہ السلام نو ویکھ سکدا وے، او غلامو خوشبختو، او نبی امت خضرا دے اندر رہ کے تہاڈا سلام بھی سن سکدا ہے، درود بھی سن سکدا ہوئے۔ ساڈا نبی تے ایڈا لاجواب نبی ہے۔ اور آقا علیہ السلام جدو مسجد اقصی دے اندر پہنچے، حضور علیہ السلام نے دائیں بائیں دیکھیا، ایک پاسے حضرت ابراہیم پیغمبر کھڑے سن، جد الانبیاء 40,000 نبیاں دا بھاپ، اور ایک پاسے ابو البشر حضرت آدم پیغمبر کھڑے سن، اور ہر نبی دی زبان دے اوپر ترانہ سی، سب سے اولا ہو پڑھو سارے، سب سے اولا ہو ہمارا نبی، سب سے اولا ہو اور میں دعا کرانگا کہ حضور جڑا آج اس نات نو پڑھ جاوے، اسی رات حضور تو اڈنا ملاقات ہو جاوے۔ سب سے اولا ہو ہمارا نبی، اپنے مولا کا پیارا۔ اور حضرت ابراہیم جد الانبیاء حضور دے دادا جان کی کہہ رہے ہیں اپنے شہزادے نے، آپ فرما دے رہے خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور سب رسولوں سے ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ حضور علیہ السلام نال جڑا عالم ارواح دے اندر انبیاء کرام نال رب نے وعدہ کیتا سی، معراج والی رات وہ وعدہ پورا کر چھڑے۔ اور پھر میلاد پاک، حضور علیہ السلام آپ ہمیشہ پیر دا روزہ رکھ دے سن،
आका अलैहिस्सलाम और पीर हुजूर नूं पसंद है और सानू सुन्नियां नूं भी पसंद है कि सरकार दी आमद होई। असी भी कोई भी खुशी दा काम करिए असी कहने पीर वाले दिन तो शुरू करना है कि सरकार दी आमद दा दिन है। और हुजूर अलैहिस्सलाम पीर वाले दिन दा जदों रोज़ा रखदे सन, साहबा ने पूछा कि हुजूर इस दिन दा रोज़ा क्यों रखदे हो? मेरे हुजूर ने फरमाया कि मुस्तफा दी इस दिन विलादत हुई, मैं अपनी खुशी का इजहार करना। आका अलैहिस्सलाम एक दिन मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमा सी, सहाबा कराम दा झुरमट है। हुजूर रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने देखा कि सहाबा कराम दा दाएं बाएं झुरमट है और हुजूर दी आमद तो पहले असहाबे रसूल अंबिया दा तज़किरा कर रहे थे। एक साबी कह रहे सी कि रब ने आदम नू सफीहुल्लाह बनाया, दूजे ने कहा कि हज़रत नूह नू नजीयुल्लाह बनाया, तीजे ने कहा कि इब्राहीम नू खलीलुल्लाह बनाया, चौथे ने कहा कि इस्माइल नू ज़बीहुल्लाह बनाया, हज़रत मूसा नू कलीमुल्लाह बनाया, ईसा नू रूहुल्लाह बनाया। इन्नी देर विच नबियां दे ताजदार दी आमद होई। सहाबा खड़े हो गए, कहने लगे हज़ूर दसो कि रब ने तुहानू की बनाया? आपने फरमाया अला वाना हबीबुल्लाह, खबरदार रब ने मैनू अपना हबीबुल्लाह बनाया हुआ। अंबिया कराम इंद हुजूर दा मिलाद करते थे। सरकार मदीना अलैहिस्सलाम ने फरमाया कि आओ मुस्तफा दा मिलाद करिए। सहाबा कराम बह गए और क्या खूबसूरत मस्जिद नबी है। अल्लाह दी कसम जदों मेरे ते तुहाडे नबी असहाबे सुफा ते बैठते सन ते सामने अबू बकर सिद्दीक जैसे हस्ती दीदार करते सन, फारूक आजम जैसी हस्तियां दीदार कर दी सन। सरकार ने फरमाया कि भाई इंज करो, एक मिंबर बिछाओ, मस्जिद के अंदर एक मिंबर बिछाओ। हुजूर ने मिंबर बिठाया जिस तरह मैनू तुसी मिंबर ते बाया। सरकार ने जदों मिंबर बिछाया अपनी चादर भी रहमत वाली बिछाई। हुजूर ने फरमाया कि हसन अज मेरा दिल करदा है कि मैं तेरी जुबान विचों अपना मिलाद सुन लवां। अज मेरा दिल करदा है कि मैं तेरी जुबान विचों मुस्तफा दा मिलाद सुना। हजरत हसन खड़े हो गए, हाथ बन के खड़े हो गए। ताजदार पीर मेर अली कहन लगे कोई मिसले नहीं ढोलन दी और चुप कर मेर अली इत्थे जा नहीं बोलन दी। हाथ बन के खड़े हो गए। हुजूर ने फरमाया कि हसन मेरा हुक्म है मिलाद पढ़ के सुनाओ। हुजूर जो हुक्म दी तामील करांगा। फरमाया कि नहीं मिंबर ते बैठ के मिलाद पढ़। हुजूर ने हजरत हसन नू जदों हुक्म फरमाया ने ते हसन दे जिस्म दे अंदर कब कभी तारी होगी। किथे नबियां दा ताजदार ते किथे गुलाम। हाथ बन के कहने लगे हुजूर मेरी ये जुरत नहीं कि नबियां दे ताजदार दे मिंबर ते बैठ के मैं नात पढ़ा। मैं गुलाम हाँ तुसी बादशाह, मैं नौकर हाँ तुसी आका। हुजूर ने फरमाया कि मेरा हुक्म है हसन चढ़ जा मिंबर ते। हजरत हसन मिंबर रसूल ते चढ़ गए। हुजूर सामने बैठ के जिवें तुसी मेरे सामने बैठे। सरकारे दो आलम अलैहिस्सलाम दा वो मिलाद वो कैसा सुहाना मिलाद होवेगा। सुनन वाला मुस्तफा होवेगा, पढ़न वाला हसन होवेगा। हजरत हसन ने हुजूर दा मिलाद सुनाया। असी कहने हैं ना कि मिलाद किथे, सानू ये चीज़ां ते इतराज़ नहीं करना चाहिए। देखो ना बहुत सारे मामलात ऐसे ने। मसलन तुसी पाकिस्तान विच रह रहे हो, यौमे पाकिस्तान मनाते हो, कि लिखिया कि मनाया यौमे कायदे आज़म मनाते हो? क्या कुरान हदीस विच लिखिया है कि यौमे कायदे आज़म मनाया? यौम अल्लामा इकबाल मनाते हो? क्या कुरान करीम के अंदर लिखे कि यौम अल्लामा इकबाल मनाया करो? फिर तुसी अपने पुत्रां दा धीआं दा सालगिरह करदे हो। क्या ਇਹਦਾ सबूत वजूद है कुरान करीम के अंदर? कोई वजूद नहीं, कोई सबूत नहीं। अपने पुत्रां दा सालगिरह करो, अपनी धीआं दा सालगिरह करो, कोई इतराज नहीं। यौम पाकिस्तान मनाओ, कोई इतराज नहीं। यौम अल्लामा इकबाल मनाओ, कोई इतराज नहीं। यौम कायदे आज़म मनाओ, कोई इतराज नहीं। मुस्तफा दा मिलाद मनाओ,
تے اعتراض ہی اعتراض یاد رکھنا. میں ایک بیلی نو پوچھیا گل سن میری, تو جو اپنے پتر دا سالگرہ کرنا ہے کیا اے دا وجود ثبوت قرآن کریم دے اندر ہے؟ اس کہا نہیں. میں کہا تو اپنے پتر دا سالگرہ کیوں کرنا ہے؟ کہنے لگا کہ میں تے اپنے پتر دا سالگرہ اس وجہ تو کرنا کہ پتر بھی راضی ہو جائے, پتر دی ماں بھی راضی ہو جائے. میں کہ اسی مصطفیٰ دا میلاد اس وجہ تو کرنے کہ خدا بھی راضی ہو جائے, مصطفیٰ بھی راضی ہو جائے. اور پھر اسی میلاد وہ کرنے کہ جیڑا میلاد میرے رب نے کیتا ہوئے. اور میرے سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے ایدی بڑی ترجمانی کی تھی. آکو حضور سلطان پاک دا شعر سناواں. حضور سلطان پاک نے بڑی خوبصورت گل کی تھی. آپ فرما دے کانواں دے پتر او ہنس نہ ہون تے پاویں موتی چوگ چگائے ہو او کوڑے کھو او کدی مٹھے نہ ہون تے پاویں مڑا مڑ کھنڈ اے پائے ہو تے تمہیں اور تربوز نہ ہون تے پاویں توڑ مکے لی جائے ہو او سنگ دلے او کدی سدھے نہ ہون تے پاویں پڑھ پڑھ قرآن سنائے ہو. حضور سلطان باہو رحمت اللہ علیہ تے مکدی مکا چھڑی گل ایتھو بنی. دل دے اندر یار دی قدر ہے, اللہ دی قسم اس دل دا بھی مول بہ جائے گا. اور مول پیانے جا کے ویکھو حضرت غازی علم الدین نو, مول پیانے حضرت اویس کرنی دا, اور مول پیانے حضرت بلال حبشی دا. یار ناراض ہو گیا, محبوب نے کیا کہ بلال اذان نہیں پڑھنی. حضرت بلال حبشی روندے گھر ٹر گئے. ادھی رات ہوئی آپ نے سپریم کورٹ دے اندر اپیل کر چھڑی. سپریم کورٹ دے اندر بلال حبشی دی اپیل چلی گئی. مولا میری اپیل ہے یا اپنی اذان بدل دے یا پھر بلال دی زبان بدل دے. رات گزر گئی, لمبی ہو گئی, صحابہ سو سو کے تھک گئے. حضور دے دربار دے اندر آئے, آقا دی گل کی ہوئی قیامت نہیں آگی. میرے حضور نے فرمایا قیامت نہیں آئی, میرا یار ناراض ہو گیا. اور مولا نے حکم فرمایا کہ جب تک یار کعبے دے اندر اذان نہ پڑے میں سورج نہیں چاڑھاں گا. اور تاریخ نے لکھے رات گزر گئی, رب ذوالجلال دے پیارے محبوب دے اصحاب دربار مصطفیٰ دے اندر کھڑے نے, اور بلال دی اپیل سپریم کورٹ دے اندر ہے. مولا یا زبان بدل دے یا پھر اپنی اذان بدل دے. رب ذوالجلال نے فرمایا کہ بلال فکر نہ کر, نہ اذان بدلاں گا نہ زبان بدلاں گا. پھر ایسا مل پیا, مالک نے کیا کہ جاؤ محبوب میرے بلال نو سدو, اپنے سینے نہ لاؤ. محبوب کریم نے جدو حضرت بلال حبشی نو صد کے اپنے سینے نہ لایا ہوئے گا, اور کیا سہانا وقت ہوئے گا. اور میاں محمد دی روح تڑپی. آپ فرما دے میں نیواں او میرا مرشد اونچا تے میں اچیاں سنگ لاہی, او صدقے جاواں اینا اچیاں آہیں او جنہاں نے میاں نال نبھاہی. اور در مرشدی دا او خانہ کعبہ او حج ضروری کریے, او تقوی رکھ محبوبہ
چل دوارا بلیے اور ہجر تیرا دے او پانی منگے اے کھونے نہ دے گینا او جی کر دے آقا سامنے بٹھا کے اج درد پرانے چھیڑا او جی کر دے آقا سامنے بٹھا کے اج درد پرانے چھیڑا کہ تو بیلی تے او سب جگ بیلی اور تو بیلی تے سب جگ بیلی تے ار بیلی بھی بیلی او سجنا بازی اے محمد بخشا اج سنجی پئی حویلی گل اس حویلی دی نہیں گل اس حویلی دی جس حویلی دی بارے سلطان پاک نے فرمایا کہ تن رب سچے دا حجرہ تے وچ پا فقیرہ چاہتی اور نہ کر منت خواج خضر دی تیرے اندر آب حیاتی اور شوق دا دیوہ بال ہنیرے متا لبے وز کھڑاتی اور مرن تھی پہلے مرگے باہو جنہ حق دی رمز پہ چاہتو تے گل میں کر رہے اسی کہ حضور دے دربار دے اندر حضرت حسان بیٹھ گئے ممبر رسول تے حضور سامنے بیٹھ گئے صحابہ کرام دی جرمٹ ہے غم غفیر ہے حضرت حسان نے حضور دے دربار دے اندر کیا نعت پڑھی ہوئی بس وہ نعت میں سنانا چاہنا حضرت حسان کہنے لگے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي حضرت حسان حضور دا چہرہ دیکھ کے نعت پہ پڑھ دینا کہنے لگے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میری آنکھ نے تواڈے ورگا سونا ویکھیا یہ حضرت حسان نعت پہ پڑھ دینے مصطفیٰ دی بارگاہ دینا اور ایک حدیث پیش کر دیا ایک دن بارگاہ مصطفیٰ کریم دے اندر جبریل آگے ہاتھ بن کے کھڑے ہو اور جبریل دی کی جرت کی مجال کہ دربار مصطفیٰ بھی چاہے بغیر اجازت تو بولے ہاتھ بن کے کھڑے ہو گئے میرے حضور نے فرمایا جبریل کی میں آئے حضور رب دا سلام لے کے آئے مصطفیٰ نے سلام پیش کیتا حضور نے فرمایا جبریل غلط دس یا رسول اللہ حکم فرما حضور نے فرمایا کہ جبریل تو سارے جہانہ وچ پھرے ہیں مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک فرش تو لے کے عرش تک 1,24,000 پیغمبرہ کل تو گئے جبریل غلط دس کیا مصطفیٰ جیسا کوئی سونا بھی دیکھے جبریل حضور نے پوچھا جبریل ہاتھ بن کے کھڑا ہو ہاتھ بن کے جدو کھڑا ہو گیا حضور نے فرمایا جبریل بولتے صحیح کیا میرے جیسا کوئی سونا بھی دیکھیا تو حضرت جبریل بارگاہ مصطفیٰ وچ کھڑے ہو کے کہنے لگے اے اللہ دے پیارے محبوب والضحا دے چہرے والے واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے والفجر دی پیاری پیشانی والے یاسین تے ضحا دے پیارے پیارے دنداں والے وما ینطق الہوا دی پیاری زبان والے ما ذاق البصر دے پیارے سرمے والے علم نشرہ دے پیارے سینے والے والعصر دے پیارے زمانے والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے حضرت جبریل عرض بھی کر تیرے پیارے محبوب مشرق سارے پھریا مغرب سارے پھریا شمال سارے پھریا جنوب سارے پھریا سدرہ دیاں چوٹیاں تے میں پھریا جنت المعوانو میں ویکیا اوران بہشنو میں ویکیا علماء نے جنت نو میں ویکیا حضرت آدم پیغمبر نو میں ویکیا حضرت شیط پیغمبر نو میں ویکیا حضرت نوح پیغمبر نو میں ویکیا حضرت ابراہیم خلیل نو میں ویکیا حضرت اسماعیل زبیح اللہ نو میں ویکھیا حضرت موسیٰ کلیم نو میں ویکھیا حضرت زکریا نبی نو میں ویکھیا حضرت یحییٰ پیغمبر نو میں ویکھیا حضرت عیسیٰ پیغمبر نو میں ویکھیا پر یا رسول
اللہ 1,24,000 پیغمبراں نو ویکھیا تے قریب تو قریب ہو کے ویکھیا پر قسم خدا ذوالجلال والاکرام دے یا رسول اللہ 1,24,000 پیغمبراں نو ویکھیا تے قریب تو قریب ہو کے ویکھیا پر جبریل دا اعلان وے یا رسول اللہ رب نے تواڈے ورگا سونا بنایا ہی نہیں تے شار پیا کہندا شان وقت رہے آمنا دے سارے بندو شان وقت رہے آمنا دے تے شان وقت رہے آمنا دے اور کوئی نہیں سونا میرے سونے دے نال دا شان وکھر ہے جبریل نے کیا حضور قریب تو قریب ہو کے 1,24,000 انبیاء نو ویکھیا پر حضور اس دھرتی تے تواڈے ورگا سونا نہیں آیا تے حضرت حسان نے دوسری نعت پڑھی وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء کہ یا رسول اللہ تواڈے ورگا حسین پتر تے کسے ماں نے جمعیا ہی نہیں اور تیسری مصرع خلقتا مبرہم من کل عیب کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے تو انہوں ہر عیب تو پاک ہی پیدا فرمایا اور چوتھا جڑا مصرع سی چوتھا مصرع یہ سی کہ انکا قد خلقتا کما تشاؤ کہ یا رسول اللہ تو انہوں تے اے ہو جا بنایا جے ہو جا تسی بننا چاندے آؤ میں پیارس کر دیا خالق کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا پیارے محبوب آدم پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت شیش پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت نوح پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت ابراہیم خلیل نو بنایا اپنی مرضی نال حضرت اسماعیل ذبیح اللہ نو بنایا اپنی مرضی نال حضرت اسحاق پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت یعقوب پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت یوسف پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت موسیٰ کلیم نو بنایا اپنی مرضی نال حضرت زکریا پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت داؤد نبی نو بنایا اپنی مرضی نال حضرت یحییٰ پیغمبر نو بنایا اپنی مرضی نال حضرت عیسیٰ نبی نو بنایا اپنی مرضی نال پر جدو واری آئی آمنہ دے لال دے جدو واری آئی رب دے دلدار دے جدو واری آئی شب اسرا دے دولا دے جدو واری آئی نبیاں دے تاجدار دے جدو واری آئی امت دے غم خوار دے جدو واری آئی نبیاں دے دولا دے خالق کائنات نے فرمایا کہ پیارے 1,24,000 پیغمبرانو بنایا اپنی مرضی نال پر کملی والیا تینوں سجاواں گا تیری مرضی نال پیارے 1,24,000 پیغمبرانو بنایا اپنی مرضی نال اور کملی والیا تینوں سجاواں گا تیری مرضی نال اور پھر میرا عقیدہ سنو اس خالق کائنات نے اس خالق لم یزل نے اپنے پیارے نو پوچھیا ہوئے گا پیارے گل کر تیریاں اکھاں کہوں دیاں بناواں محبوب مسکرا کے بولے ہون گے یا اللہ میریاں اکھاں ایہو دیاں بنا دے ابو بکر آئے تے صدیق بن جائے عمر آئے تے فاروق بن جائے عثمان آئے تو ذوالنورین بن جائے علی آئے تو حیدر کرار بن جائے حضرت بلال آئے تو مؤذن رسول بن جائے پھر اس خالق کائنات نے اپنے پیارے حبیب نو پوچھیا ہوئے گا اے پیارے غلط کر تیریاں انگلیاں کی ہو جیاں بناواں محبوب کائنات بولے ہون گے یا اللہ میریاں اینیاں سونیاں انگلیاں بنا دے مولا انگلی دا اشارہ کرا تے 14ویں دے تن دے ٹکڑے ہو کے قدمہ دے اندر آ جان مولا میری انگلی ہو جی بنا دے انگلی دا اشارہ کرا تے ڈوبیا سورج واپس آ جائے مولا انگلیاں ہو جیاں بنا دے
کہ میں پتھراں ول اشارہ کراں تے پتھر بھی میرا کلمہ پڑھنا شروع کر دے مولا انگلیاں ایہو جیاں بنا دے درختاں ول اشارہ کراں تے درخت بھی مصطفیٰ دے درود و سلام پڑھنا شروع کر دے پھر خالق کائنات نے اپنے یار نو پوچھیا ہوے گا اے پیارے محبوب گل تے کر تیری زبان کیسی بناواں پیارے حبیب مسکرا کے بولے ہون گے یا اللہ میری زبان ایہو جی بنا دے کہ حضرت ابوبکر صدیق دی اکھی تے لگے شفا ہو جائے یا اللہ حضرت مولا علی دی اکھاں تے لگے اکھاں نو شفا ہو جائے حضرت قتادہ دی اکھ نو لگے حضرت قتادہ دی اکھ جڑ جائے حضرت معاذ دے بازو نو لگے حضرت معاذ دے دوویں بازو جڑ جان یا اللہ میری زبان ایسی بنا دے کڑوے کھو دے اندر میں سٹھا تے کھو بھی میٹھا ہو جائے اور یا اللہ ایسی زبان بنا دے حضرت جابر دے کھانے وچ میں پاواں اپنا لب تے کھانا اتنا وسیع ہو جائے صحابہ کھا کھا کے تھک جان لیکن مصطفیٰ دا کھانا نہ ختم ہوئے اس محبوب کائنات دی عظمت تو قربان جائیے اور پھر کیسی محبوب دی زبان بنائی اور کیسے محبوب دی آنکھاں بنائیاں کیسے محبوب دے ہاتھ بنائے محبوب نے انگلی دا اشارہ کیتا چودھویں دے چن دے ٹکڑے ہو کے مصطفیٰ دے قدمہ بھی چاہ گئے محبوب نے اشارہ کیتا مولا علی دی نماز قضا ہوئی سورج مڑ کے حضور دے قریب آ گیا محبوب کائنات دے بارگاہ دے اندر ابو جہل آیا مٹھی دے اندر روڑے پھڑے سن اور کہنے لگیا کہ اے محمد گل کر کے میری مٹھی دے اندر کی چیز ہے میرے نبی دی شان تو قربان جائیے نگاہ مصطفیٰ تو قربان جائیے حضور نے مسکرا کے فرمایا گل سن ابو جہل میں بولا یا مٹھی والی شاہ بولے اے حضور دی نگاہ دا کمال سی میں بولا یا مٹھی والی شاہ بولے میرے مصطفیٰ قریب رو ابو جہل کہنے لگیا حضور تے ہو بھی بعید گل ہے کہ جے میری مٹھی والی شاہ بولے میرے مصطفیٰ نے ایسا اشارہ کیتا اور آل حضرت کیا فرما دے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اور جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگار ہے عنایت بینا او سلام مصطفیٰ جانے رحمت پیلا او سلام شمع بز میں عنایت بینا جدو میرے تے تواڈے نبی دی آمد ہوئی جدو میرے تے تواڈے نبی دی آمد ہوئی نے اللہ دی قسم مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک جانور دوڑ رہے سن اور ایک دوجے نو مبارکہ دے رہے سن کہ مبارک ہوئے آمنہ دا لال آ گیا ہے اور کون لال شاعر نے کیا ہے نہ دن نہ مہین ہے نہ ہی سال مکنے نہ دن نہ مہین ہے نہ ہی سال مکنے عام نہ گل حشر ہو پھر لال مکنے میں تو انہوں ایڈی سونی نہ سنا دیتی تھے پھر بھی چپ کر کے بیٹھے بولو سارے نہ دن نہ مہین ہے نہ ہی سال مکنے نہ دن نہ مہین ہے نہ ہی سال اے عام نہ گل حشر ہو تیرے لال مکنے اے عام نہ گل حشر ہو تیرے لال مکنے حدیث رسول آقا علیہ السلام دی بارگاہ وچ یاد رکھنا یہ بہت بڑی بارگاہ ہے جس بارگاہ دے اندر تسی بیٹھے ہونے پہلی تے گل ہے کہ خانہ خدا ہے دوجی گل ہے میلاد مصطفیٰ ہے اور یہ عقیدہ رکھ کے بیٹھو رب دی سوں میرا نبی تانوں ویندا پیا
اور حضور تواڈیاں نعتاں سنتے پے نے. آؤ حدیث رسول پیش کراں. اپنا عقیدہ پختہ رکھو کہ ساڈے نبی بھی زندہ نے, ساڈے ولی بھی زندہ نے. ایک دن حضرت عباس بارگاہ مصطفیٰ دے اندر ہے. حضور دا بچپنا سی. حضرت عباس حضور دے چاچا نے کہنے لگے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تواڈے بچپنے دی میں گل نہ سناواں. حضور نے فرمایا سناؤ. حضرت عباس نے کیا کہ یا رسول اللہ میں تواڈے پنگوڑے دے کول کھلوتا سی, پنگوڑا تے ہل رہا سی پر ہلان والے نظر نہیں آ رہے سن. جبریل تے میکائیل سی ہلان والے. پھر حضرت عباس نے کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میں دیکھ رہا سی کہ تواڈی انگلی ان آسمان وال اٹھی سی. نعرہ تکبیر, نعرہ میلاد مصطفیٰ, شان مصطفیٰ. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تواڈی انگلی آسمان وال اٹھی سی. حضور جس پاسے تواڈی انگلی دا اشارہ ہو رہا سی چند مڑ کے اس پاسے جا رہے سی. حضور نو فرمان لگے حضرت عباس نبی پاک دے چاچا سی. تو حضور میں ویکھیا کہ جس پاسے تواڈی نگاہ نبوت اور انگلی دا اشارہ ہو رہا سی آسمان دا چند تواڈی انگلی دے اشارے تے رقص کر رہے سی, لڈیاں پا رہے سی. میرے حضور فرمان لگے چاچا گل تے تیری ٹھیک ہے لیکن اس تو بھی بعید گل دساں. حضرت عباس نے کہا حضور دسو. آپ نے فرمایا کہ جدوں میں بڑی توجہ والی گل کرن لگیا کہ جدوں میں اپنی ماں دے شکم اتھر دے اندر سی. حضور فرمان لگے کہ جدوں میں اپنی ماں دے شکم اتھر دے اندر سی تے لوہے محفوظ تے جو قلم چل رہا سی. حضور نے فرمایا اپنے چاچے نو جدوں میں اپنی ماں دے پیٹ دے اندر ساں تے لوہے محفوظ تے جو قلم چلدا سی نے مصطفیٰ اس قلم دی آواز سندا سی. حضور نے فرمایا کہ میں اس قلم دی آواز سندا سی. توجہ طلب سوال ہے کہ جیڑا نبی ماں دے شکم دے اندر رہ کے لوہے محفوظ تے چلن والے قلم دی آواز سن سکدا وے او سنیو نبی تہاڈا درود بھی سن سکدا ہے, سلام بھی سن سکدا وے. اور پڑھیا کرو حضور دی بارگاہ دے اندر جدوں بھی پڑھو آخری گل میں سنان لگیاں اس ادب نال پڑھو جیو جا ادب حضرت سلطان محمود غزنوی نو مولا نے عطا فرمایا. حضرت سلطان محمود غزنوی دا ایک غلام سی, او دا نام سی ایاز, اور ایک ایاز دا پتر سی, او دا نام سی محمد. حضرت سلطان محمود غزنوی بہت بڑا حکمران سی, مسلمانہ دا بادشاہ سی. جدو بھی انہیں اپنے غلام نو صدنا, نوکر نو صدنا تے بڑے ادب نال کہنا اے محمد اے میرا کام کر دے, اے محمد میری گل سن لو, اے محمد میرا فلاں کام کر دو. ایاز دے بیٹے نے کام کر کے فارغ ہو کے اجازت چاہنا تے بکریاں ہو جانا. ایک دن ایسا بھی ہویا کہ ایاز نو کام پہ گیا, اس نوکر نو صدیا, انہوں مخاطب ہو کے کہنے لگے حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نو کم پہ گیا. اپنے نوکر نو بلا کے کہنے لگے او پتر, اے ایاز دے پتر, اے ایاز کے بیٹے میرا فلاں کام کرو, فلاں کام کرو. محمد نامی شخص بڑا پریشان ہویا. انہیں کہا یار ساری زندگی میرا پیو اس گھر دا نوکر تے غلام رہے تے اج تک میرے ابے کو کوئی خطا تے کوئی غلطی نہیں ہوئی. ہن میں اس گھر دا نوکر ہاں, غلام ہاں تے ساری زندگی سلطان نام محمد لے کے پکار دے رہے, پر اج اس بندے نے آکھیا ہے کہ اے ایاز کے بیٹے میرا ایک کام کرو.
کوئی غلطی ہوگی خطا ہوگی ہے آپ نے کام کر چھڑیا تے کم کرن تو بعد روندیاں روندیاں اپنے پیو کو ٹر گئے جدو باپ کو گئے باپ نو کہنے لگے ابا اج کوئی غلطی ہوگی میرے کو مسلمانہ دا بادشاہ ناراض ہو گئے کوئی غلطی ہوگی خطا ہوگی ہے اس کے پتر گل کی ہوئی انہیں کہ ابا ساری زندگی وہ نام محمد لے کے پکاردا سی پر اج انہیں کیا کو ایاز کے بیٹے میرا ایک کام کرو میں محسوس کیتا ہے بادشاہ میرے کو ناراض ہے تے ترو مینوں معافی لے دو ایاز جدو سلطان محمود غزنوی دی بارگاہ دے اندر آئے غزنی دا بادشاہ ایاز جدو پہنچیا تے کھڑے ہو گئے ایاز نو سینے نال لایا تے کہنے لگے ایاز کی میں آیا عرض کی تھی حضور میں معافی چاہنا میرے پتر کو غلطی ہوگی خطا ہوگی تے معافی دے چھڑو آپ نے کیا کی ہوئے اس کے حضور ساری زندگی تسی نام محمد لے کے پکار دے رہے تو بلاندے رہے ہو پر آج تسی انہوں کیا کہ ایاز کے بیٹے ایک کام کر دو جدو سلطان محمود غزنوی جو عاشق مصطفیٰ سی جی دی رگ رگ دے اندر عشق مصطفیٰ کٹ کٹ کے پڑیا سی او دی اکھاں وچ آنسو آ گئے اور بڑا رویا جدو سلطان محمود غزنوی رون تو بعد چپ کی تھی تے کہنے لگے ایاز گل سنو میری تیرے پتر کو کوئی غلطی نہیں ہوئی اج میرے کو ایک خطا ہوئی ہے ایاز نے کیا حضور کی ہے اس کیا گل سنو میری تیرے پتر دا نام ہے محمد تے میرے نبی دا نام بھی ہے محمد مصطفیٰ میں جدو بھی تیرے پتر نو بلایا نے رب دی قسم ہے پہلے وضو کرنا پھر اپنے لباتے نام محمد لے آنا پہلے میں وضو کرنا پھر اپنے لباتے نام محمد لے آنا آج میرا وضو نہیں سی میرے عشق نے گوارا نہ کیتا کہ میں بغیر وضو کو اپنے لباتے نام محمد لے کے آوا اور حضرت تاجدار گولڈا شیف فرما دے کوئی میں سے نہیں بھولر دی کوئی میں سے نہیں بھولر دی اور چپ کر میرے علی اتھے جان نہیں بھولر دی کوئی میں سے نہیں جانی دی اور قسم خدا کھاوے ایدی چڑھتی جوانی دی پھر آپ فرماتے ہیں کوئی زلف دے چھلے میں چھلے کوئی زلف دے چھلے میں چھلے اور سارا جگ سونا ہے اور میرے یار کو تھلے میں تھلے سارا جگ سونا ہے میرے آقا کو تھلے میں تھلے اے دے رتبے نہ کوئی تول ہے اے دے رتبے نہ کوئی تول ہے اور کیڑا ادریس کرے جدے مووی تو رب بولے کیڑا ادریس کرے جدے مووی تو رب بولے کوئی اسمانی بھی تارا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وآخر دعوانا الحمدللہ رب العالمین سلام پڑھو جی